الحمد للہ الحمد وأشهد أن لا إله إلا الله وحده وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة
محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا رب زدنی علما رب زدنی عملا رب زدنی علما. اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون.
صدق اللہ۔ جب تک نہ جلیں دیپ شہیدوں کے لہو سے، جب تک نہ جلیں دیپ شہیدوں کے لہو سے، سنتے ہیں کہ جنت میں چراغاں نہیں ہوتا۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی حمد و ستائش دے بعد میرے اور تساں دے پیر و مرشد ساری انسانیت دے ہادی و رہبر امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان، سب مل کے محبت عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، اسلام دی تاریخ اس بات دی گواہ ہے کہ رب العالمین دے پیغام برحق نو قبول کرن دے اور رب العالمین دے انبیاء دی اطاعت اور فرما برداری دی پاداش دے اندر اہل کفر ہر او حربہ استعمال کر کے اسلام اور اہل اسلام نو دبان دی کوشش کر دینے، یہ تو رب العالمین دا خاص فضل اور احسان ہے کہ اسلام کی فطرت میں قدرت نے یہ لچک دی ہے، اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دباؤ گے۔ اسلام دی مخالفت جس قدر زیادہ ہوندی ہے، رب العالمین اسلام نو عروج اور غلبہ بھی اتنا زیادہ عطا فرمان دینے۔ چمنے اسلام دی آبیاری دے واسطے پھر اہل اسلام نو اپنا مال، اپنی اولاد، اپنے مراتب و مناصب، حتیٰ کہ اگر اپنی جان دا نذرانہ بھی پیش کرنا پہ ہے تو انہاں ایدے اندر تامل دا اظہار نہیں کیتا۔ اسلام دی تاریخ اس قدر شہداء دے خون دے نال تاباں اور رنگین ہے
کہ سال دے ہر دن دے اندر تو دور، ہر گزرنے والے لمحے دے اندر بھی ان شہداء دا تذکرہ کیتا جائے تو ماہ و سال اور لیل و نہار گزر جاندے نے، لیکن اسلام دے شہداء دا تذکرہ ختم نہیں ہوندا۔ حضرات، اج بحمد اللہ تعالی میں اور تسی مسلمان تو ساڈا اے اسلام لانا ایمان دے تقاضیاں تے چلنا ان شہداء اسلام دے سبب ہے کہ جنہ اپنے خون دے نال اسلام دے اس گلشن دی آبیاری کر کے اپنی جان تے جان آفرین دے سپرد کر دیتی ہے، لیکن اسلام تے آنچ برداشت نہیں کیتی۔ میں انشاءاللہ الرحمن آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اسلام دے ان شہداء دا تذکرہ تساں احباب دے گوش گزار کرنے دا ارادہ رکھنا، اور چند ایک ایسی نفوس قدسیات دے حالات اور جذبہ شہادت تساں احباب نو اللہ دی توفیق اور اپنے ماں باپ دیاں دعاواں دی برکات دے نال متعارف کروانے دا ارادہ رکھنا کہ جنہ اپنا تن من دھن اپنا خون تے اپنی جان اللہ دے دین تو قربان کر دیتی۔ شہید دا مقام، شہید دا مرتبہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑا رب دی راہ دے اندر شہید ہو جائے نا، او دا مقام اور او دا مرتبہ یہ ہوندا ہے، میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا کہ شہید دے خون دا قطرہ زمین تے بعد دے وچ ڈگ دے اللہ او دے گناہ پہلے معاف فرما دیندے نے۔ کون شہداء اسلام؟ قرآن مجید فرقان حمید دے بار بار ان شہداء دی عظمت دا اعلان فرمایا ہے۔ کائنات دے لوگو، رب العالمین دے راہ دے اندر جدوں دکھ تکلیف مصیبت آ جائے تے صبر اور نماز دے نال رب العالمین دے کولو مدد دا سوال کریا کرو۔ لکھیا کتھے؟ اے اللہ دا قرآن پارا دوسرا اور سورت دا نام سورہ البقرہ۔ اللہ ذوالجلال فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ اعلان فرما دیو، اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ ایمان دا دعویٰ کرنے والوں مسلمانوں مومنوں، اللہ ذوالجلال والاکرام دی راہ دے اندر دکھ آ جائے، رب العالمین دی راہ دے اندر اگر مصیبت آ جائے، استعینوا بالصبر والصلاة، رب دے کولو نماز دے نال تے صبر دے نال مدد منگیا کرو۔ اور بعض
اوقات انج بھی ہوندا ہے کہ رب العالمین دی راہ دے اندر ملن والے دکھاں دے نتیجے دے اندر انسان اور مسلمان اپنی جان بھی گوا دیندے نے، اور جڑے رب العالمین دی راہ دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دین، اللہ ذوالجلال فرمان دینے والا تقولو، اگلا مقام وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ رب العالمین فرما رہے ہیں کائنات دے لوگوں جیڑے اللہ ذوالجلال والاکرام دی راہ دے اندر اپنی جانہ دا نظرانہ پیش کر دیں، اور جیڑے اپنا خون اپنی جان رب العالمین دے دین تو قربان کر دیں، اور جیڑے شہادت دے مرتبے تے فائد ہو جن، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، انہاں نو مردہ نہ کیا جے بل احیاء، اے شہید زندہ نے، اللہ شہید دی جان بھی قربان ہو گئی، اور اے دی بیوی بیوہ ہو گئی، بچے یتیم ہو گئے، تے پھر بھی زندہ نے فرمایا بل احیاء، شہیدان دی زندگی رب العالمین دیاں بہشتان دے اندر ہے، وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اونا دی زندگی کیڑی یہ اودا تسی شعور نہیں رکھ دے، اور آئیے میں ہونے دی تفسیر حدیث پاک چوں عرض کر دیا، صحیح مسلم کتاب الامارہ دی روایت ہے، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم جی دے کولوں ایت سوال ہویا، اے اللہ دے نبی جی جیڑے شہید قرآن نے زندہ کہے، انہاں دی زندگی دا شعور تے انہاں دی زندگی دا فلسفہ تے انہاں دی زندگی دا مقصد کی ہے، میرے تے تو آڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرمان دینے لوگوں جدوں کوئی بندہ رب دی راہ دے اندر شہید ہو جاندہ ہے، اس شہید دی رونو رب العالمین سبز پرندے دی شکل دے اندر، سبز پرندے دے اندر دی رونو منتقل فرما دیندے نے، اے سبز پرندے سارا دن جنت دے محلہ، جنت دے باغات، جنت دے باغیچے، جنت دے یا بہاران دے وچ اڑ دے پھر دے چہچہان دے نے، تے جدوں شام ہوندی ہے اللہ دے عرش دے نیچے کندیلاں بنیاں نے، اے شہیداں دیاں روحاں والے پرندے اللہ دے عرش دے چھاویں انہاں کندیلاں دے وچ سو جاندے نے۔ اتنا مقام، اتنا مرتبہ اس بندے دا جڑا اللہ دی راہ دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دے۔ اللہ اللہ اللہ، حضرات نہیں سمجھے، میرا جی کر دے میں قرآن دا ایک اور مقام عرض کر دے کہ جڑے رب العالمین دی راہ دے اندر اپنی جانہ دا نظرانہ پیش کرنے والے آواز ہوندی ہے، اللہ فرمان دینے والا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون۔ کائنات دے لوگوں جڑے اللہ دی راہ دے اندر شہید ہو جن، انہاں دے بارے
کرے گمان نہ کرے آجے بلکہ شہید اللہ دے ہاں زندہ نے نہیں سمجھے شہید دا تیسرا موقع اللہ فرماندے نے شہید جڑا اللہ دی راہ دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دے او دا مقام تے مرتبہ کی ہے اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا نہیں سمجھے شہید دا مقام کی ہے اے تے قرآن میں ہونا مینا دلال جیدہ فرمان عرض کر دیں اللہ دی توفیق دے نال میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا لوگو جڑا رب دی راہ دے اندر شہید ہو جاندہ ہے اندہ مقام اندہ مرتبہ کی ہے سنن ترمذی دی روایت عرض کرن لگا حضرت مقدام رضی اللہ نے اس روایت دے راوی اور علامہ البانی رحمہ اللہ نے اس روایت نو اپنے اصول تے صحت قرار دیتا ہے اے دی صحت نو علامہ البانی رحمہ اللہ تعالی نے اپنی شرائط دے مطابق حسن قرار دیتا ہے اور اے روایت ایسی جڑی شہداء دے 1 2 3 4 نہیں شہیدان دیاں 6 عظمتاں دا اعلان کر رہی ہے سبحان اللہ سنن ترمذی دوسری جلد روایت دا نمبر 1358 آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام ارشاد فرما رہے ہیں لوگو جڑا اللہ دی راہ دے اندر شہید ہو جائیں اللہ انہوں 6 عظمتاں 6 مقام عطا فرما دین دینے پہلا مقام کی ہے میرے آقا فرمان دینے جدوں شہید دنیا تو رخصت ہوندہ اللہ شہید دے سارے گناہ معاف فرما دین دینے پہلا مقام شہدائے اسلام دا شہید دے خون دا قطرہ زمین تے بعد دے وچ گرد ہے اللہ شہید دے سارے گناہ شہادت ہے مطلوب و مقصود مومن اے مومن دی عظمت ہے اے مومن دا کردار ہے اور میں اگے چل کے عرض کرانگا کہ شہید نو شہادت دے وچ لذت اتنی کہ بار بار رب دے کولوں شہادت دا سوال کردہ ہے آمینہ دلال علیہ السلام نے فرمایا شہید دا پہلا مقام اے دے زمین تے خون دا قطرہ گرنے تو پہلے اللہ اے دے گناہانو معاف فرما دیندے نے دوسرا مقام میرے آقا فرماندے نے اللہ شہید نو قبر دے عذاب تو بھی محفوظ فرما لیندے نے تیسرا مقام قیامت والا دن ہوئے گا گھبراہٹ دا عالم او قیامت دا ہول ناکیاں والا زلزلہ دعا کریا کرو اللہ قیامت والے دن سانو عزتہ نصیب فرما دن فرمایا قیامت نو جدوں ہر پاسے نفسا نفسی دا عالم کوئی کسے دے کم نہیں آئے گا اور بابا جی محمد حسین یاد آ گیا فرمان دین کوئی نہیں جے وارو بندا اج جند نمانیندہ لگیے تے کٹ ملدا نہیں پانیندہ آکولوں ایک حوض دیسدہ نبی حقانیندہ پتہ نہیں
साकी कौसर कीमत की लाइया चिट्ठी आसमानी अहमद सरवर नू आईया क़यामत दा दिन औलाद अपने मापियां तो बेदार वालिदैन अपनी औलाद तो दूर दौड़ देने ऐसे आलिम दे अंदर अल्लाह शहीद नू क़यामत दियां घबराहटां तो मुआफ़ फरमा देंगे सुभान अल्लाह। चौथा मुकाम शहीद दा मेरे आका फरमांदे ने अल्लाह शहीद नू ऐसा ताज पहनानगे उस शहीद दे ताज दा एक मोती सारे ताज दा तस्किरा नहीं मैं करदा शहीद दे ताज दा एक याकूत दा मोती मेरे आका फरमांदे ने सारी दुनिया ते सारी दुनिया दी दौलत दे नालों अल्लाह दी बारगाह दे विच कीमती होएगा। पंजवां मुकाम शहीद रब दी रज़ा दे वास्ते दुनिया तो चला गया क़यामत दा दिन होएगा अल्लाह जन्नत दियां मोटियां अखां वालियां 72 हूरां दे नाले दा निकाह फरमा देंगे। हाय मैनू एक शहीद याद आ गया ज्यादा दूर नहीं सन 1929 ते ए तुहाडे हमसाए लाहौर दियां गलियां दा एक शहीद जिन्हों दुनिया गाजी इलमदीन शहीद दे नाम तो जानती है। गाजी इलमदीन शहीद रहमतुल्लाह अलैह दी मंगनी हो चुकी सी इधर जदों रब ने शहादत दे मरतबे ते फायद फरमाया ते आखिरी मुलाकात दे अंदर मियाँ वाली जेल दी आखिरी मुलाकात दे अंदर गाजी इलमदीन ने अपनी मां नू मुखातिब करके फरमाया सी मां हर मां दा दिल दा अरमान हुंदा कि वो अपने बेटे दी बारात लैके निकले ते अपने बेटे दी बहू बना के घर लैके आए। मां मैं शहादत दे उस रस्ते दा इंतखाब कीता है कि अगर दुनिया नू देखदा ते मेरी बारात लाहौर दियां गलियां चो गुजरदी मैं शहादत दा रस्ता अपनाया है कि तेरे बेटे दी बारात जन्नत दियां गलियां चो गुजरेगी तू दुनिया दे विच एक बहू चाहनी सै अल्लाह तेनू जन्नत दे विच 72 बहू अता कर देगा। पंजवां मुकाम है रब्बुल आलमीन जन्नत दियां 72 हूरा इस शहीद दे ताबेदार बीवियां बना देंगे। ते छठा मुकाम शहीद दा मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया शहीद अपने घर वालियां ते रिश्तेदारां ते मुहल्लेदारां दे विचों 70 बंदियां दी सिफारिश कर सकेगा। सुभान अल्लाह नहीं समझे जदों ए मुकाम ए मर्तबा मेरे आका दी जुबान तो सहाबा ने सुनिया सुभान अल्लाह सुभान अल्लाह। फिर आलिम की है शहीद दा मुकाम और मर्तबा जदों मुर्शदे कामिलो अकमल अलैहिस्सलाम दी जुबान तो सुनिया पाक पैगंबर अलैहिस्सलाम दे एक सहाबी हजरत आसम रजी अल्लाह तआला अन बदर दे मैदान दे विच काफिरां दियां सफां पछाड़ देने इधर ओहद दा मौका आया मेरे पाक पैगंबर अपने सहाबा दे नाल मशवरे फरमा रहे ने जंग दा की उसूल होना चाहिए ते किवें जंग लड़िए सारे अजे खामोश ते हजरत आसम बिन साबित रजी अल्लाह तआला अन बोले फरमान लगे अल्लाह दे नबी मैं दसना जंग किवें लड़नी है अगर दुश्मन साढ़े तो 100 गज दे फासले ते होएगा अल्लाह दे नबी जी
اسی تیر چلا کے حملے کرانگے، اگر دشمن قریب آ جائے گا اسی نیزیاں دے نال لڑانگے، اگر دشمن ہور قریب آ جائے گا اسی دشمن دے ہتھاں دے وچ ہاتھ پا کے تلواراں دے نال تلواراں ٹکرا کے اللہ دے نبی جی جان ٹر جائے پر دین تے آنچ۔ میرے نبی علیہ السلام نے حضرت عاصم دی اس بات نو پھر سٹینڈر بنا دیتا، فرمایا لوگو کسی نے جے جنگ کرن دے قائدے کلیے سمجھنے ہون تے میرے عاصم دے کولوں سمجھو۔ احد دا میدان لگا، حضرت عاصم نے قریش دے ایک گھر دے 4 کافر قتل کر دیتے، 4 کافر ایک گھر دے۔ اس گھر دی عورت سلافہ بنت سعد دا نام ہے، کہنے لگی کون ہے جن نے میرے گھر دے 4 جنازے اٹھوا دیتے؟ لوگاں دسیا نبی دا صحابی ہے تے نام عاصم بن ثابت رضی اللہ۔ اس سلافہ نے ایک منت منی، کہنے لگی میں جب تک اپنے بچیاں اپنے خاوند دے قاتل عاصم نو قتل نہیں کروا دیاں گی تے عاصم دے سر دی کھوپڑی دے اندر شراب نہیں پی لانگی، اونی دیر تک میں چین دے نال نہیں بیٹھاں گی۔ دن تھوڑے گزرے، میرے پاک پیغمبر نے اپنے صحابہ نو حضرت عاصم دی سربراہی دے اندر ایک مشن دی طرف روانہ کیتا، اور نہ بے ایمانہ نے نبی دے ساتھیاں دے نال نبی دے فوجیاں دے نال دھوکا کیتا۔ حضرت عاصم تے عاصم دے ساتھیاں نو گرفتار کر لیندے نے تے کہن لگے جے تے ہتھیار سٹ دیو تے پھر کچھ سوچ سکنے ہیں۔ حضرت عاصم بن ثابت او شہید نے جڑے کہن لگے نہیں میں آخری سانس تک لڑاں گا لیکن میں اسلام دے دشمناں نو اسلام دے بارے اس طرح ہرزہ سرائی دی اجازت نہیں دے آنگا۔ حضرت عاصم لڑے، حتیٰ کہ ایک وقت آیا حضرت عاصم دی شہادت دا وقت قریب آ گیا۔ حضرت عاصم دے کنہ دے وچ آواز پئی ہوئی ہے، سلافہ بنت سعد نے قسم اٹھائی ہے، منو لات دی قسم، منو عزہ دی قسم، منو حبل دی قسم، منو منات دی قسم، میں عاصم دی لاش دے ٹکرے کر کے عاصم دے سر دی کھوپڑی دا پیالہ بنا کے او دے اندر شراب پیاں گی۔ ہن اے شہید ہون لگے تے تارا اپنے رب دے نال جوڑ لیاں، سبحان اللہ۔ عرض کر دینے اللہ میں اپنی جان قربان کرن لگا، اللہ سلافہ نے منت منی ہے، اللہ تھوڑا اے بندہ عاصم تھوڑے تو کوئی مطالبہ نہیں کردہ، اللہ میری اکے تمنا ساری زندگی اللہ میں تیرے دین دا پیرا دیندہ رہا، اللہ میں شہید ہو جاواں تسی میری لاش دا پیرا فرما دینا۔ اللہ اکبر، اور کچھ نہیں مانگدا اللہ تو اڈے تو، اللہ میری لاش کافران دے ہاتھ دے وچ نہ آئے۔ حضرت عاصم شہید ہو جاندے نے تے اے بے ایمان حضرت عاصم دی لاش دے قریب آئے، رب نے شہد دیاں مکھیاں دا ایک پورے دا پورا جتھا پجوا دیتا۔ ہائے اے شہید دا مرتبہ ہے کہ شہید دی زبان تو جڑے لفظ نکلے اللہ من وان انہوں پورا فرما رہے ہیں۔ میں آج ایک سیرت دی کتاب دے وچ پڑھ رہا سا، حضرت عاصم دی لاش مبارک دے اردہ گرد شہد دیاں مکھیاں نے پورا پیرا دینا شروع کر دیتا، حتیٰ کہ کچھ کافر قریب گئے ڈنگ کھا کے واپس آ گئے، کہنے لگے چلو رات ہوندہ انتظار کرنے ہاں، رات ہوئے گی یہ مکھیاں ٹر جان گیاں
تے اسی عاصم دی لاش نو سلافہ بنت سعد دے سپرد کر کے منہ منگیا انعام لے لانگے. رات ہوئی آسمان تے بدل آئے, بارش برسی, اتنی برسی گلیاں بازاراں دے وچ پانی آ گیا. تے بارش تے پانی دے نال اللہ نے حضرت عاصم دی لاش نو اپنے ذمے فرما لیا. بارش دا پانی آیا, صبح ہوئی تے ویندے نے عاصم دی لاش کتے گئی ہے. رب نے اپنے شہید بندے دی تمنا تے آخری آرزو پوری کر کے حضرت عاصم دی لاش نو سیلاب دا پانی ہی بہا کے لے گیا. اہن شہید جنہ دا اللہ دی نگاہ دے وچ اتنا مرتبہ اور مقام نہیں سمجھے. اگے چلیے میں ایک اور شہید دے نال تہاڈا تعارف کروا دیاں. لوگوں میں بخاری دے وچ پڑھے ہے, ایک موقع آیا احد دے میدان دے اندر, حضرت جابر دے پیارے بابا حضرت عبداللہ رب نو پیارے ہو گئے. حضرت عبداللہ شہید ہو گئے. حضرت جابر اپنے بابا دی میت دے کول کھڑے تے زارو کے تاران سبحان دے جا رہے نے. حدیث پاک دے وچ آندا ہے اور لوگ کولوں منع کر دینے جابر کیوں پیا رونے. میرے پاک پیغمبر کول خاموش کھڑے, میرے آقا نے نہ روکے ہے نہ منع کیتا. لوگوں پتا جے ماپے آندے دکھڑے یتیمہ دے سوا کون جاندہ ہے. حضرت جابر اپنے بابا دی میت کھڑے رو رہے نے. حضرت جابر زاروں کے دار روندے جا رہے نے. میرے پاک پیغمبر کول کھڑے نے. حضرت جابر فرماندے نے میں بار بار اپنے ابو دے چہرہ پاک تو چادر ہٹانا تے اپنے بابا دا آخری دیدار کر لینا, کیونکہ پتہ ہے اج دے بعد سونے مکھڑے نظر آنے. بابا جی محمد حسین شیخ بری رحمت اللہ علیہ نے ایک موقع تے لکھیا سی, سونے سونے تے من مونے. اللہ ساڑھے جو پیارے دنیا تو چلے گئے انہوں نے کروٹ کروٹ جنت نصیب فرما دے ہو. اس ہفتے دے دوران میرے بھائی حاجی صوفی محمد ادریس صاحب دنیا تو چلے گئے, اللہ انہاں تے کروڑا رحمتاں فرما دے ہو. اللہ جنہ دے پیارے والدین دنیا تو رخصت ہوئے اپنیاں رحمتاں فرما دے ہو. سونے سونے تے من مونے منہ ویکھیاں بکھ جاوے, ٹویاں اندر ٹیراں تھلے ان شکلاں یاد نہ آوے. حضرت جابر فرما رہے نے میں اپنے ابو دی چار پائی دے کول کھڑا تے میں زاروں کے تار رو رہے ہیں. میں بار بار اپنے بابا دا چہرہ وینا, جڑے چہرے نو وے کے سکون ملدا. آج جو چہرے منا مٹی دے نیچے جان والے. پھر نا میرے آقا آگے بڑھے تے میرے آقا علیہ السلام فرماندے نے جابر بیٹا کیوں رو رہے ہیں. حضرت جابر فرماندے نے اللہ دے نبی میں یتیم ہو گیا. اللہ دے نبی میں یتیم ہو گیا. اللہ دے نبی بابا دا سایہ سر تو اٹھ گیا. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نالے میری اس طرح کمر تے ہاتھ پھیر دے جا رہے نے. نال فرماندے نے جابر پتر تو اس گلتے خوش نہیں کہ تیرے ابو او شہید نے کہ جنہ دی میت دے اتے اللہ دے فرشتیاں نے اپنے پران دا سایہ کر لیا ہے. پتر
जाबिर तू इस गल ते राजी नहीं? तेरे बाबा दी मैयत फरिश्तियां ने अपने परां दे साए कर ले। हजरत जाबिर फरमांदे ने मेरे ना दिल नू थोड़ा जिहा सुकून आ गया, लेकिन ओ लोगो मैं तो कहा करना नेमत दी कदर उसनू पुछो जिदे कोल मौजूद ना होवे। दुनिया दे बाजारां दे अंदर ते दुनिया दे इन्हां मेलियां दे अंदर अल्लाह जुल जलाल दी कसम है, हर चीज दी मुल दी मिल जाती है। नहीं मिलदा एक माँ वाला प्यार, नहीं मिलदा, नहीं मिलदा एक बाप वाली मोहब्बत दा रिश्ता, नहीं मिलदा। सुकून आ गया। थोड़े दिन गुजरे, मैं मदीने दियां गलियां दे विच फिर रोंदा फिर रहा। अल्लाह दे पाक पैगंबर मेरे कोल तशरीफ ले आए। फरमांदे ने जाबर बेटा क्यों रो रहे है? मैं अर्ज करना अल्लाह दे नबी जी अब्बू दी बड़ी याद सतांदी है। अल्लाह दे नबी मेरे बाबा मेरे तो जुदा हो गए ते मैं इस वास्ते रो रहे हैं। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जाबिर अच्छा पुत्र मैं ना तेनू एक होर गल सुनाना, यतीमां नू तसल्लियां दिया करो ते उन्हां दे हौसले बुलंद करिया करो। इत्थे ते बाप दे दुनिया तो जान दी देर, यतीमां दे नाल ते रिश्तेदार भी मुंह मोड़ लैंदे ने। यतीमां दियां खुशियां उदासियां ते गमियां दे विच बदल जांदियां ने। मापे होन ते सीने दे नाल लगाया करदे ने। जाबिर मैं तेनू एक होर गल सुनाना। जाबिर होने मेरे कोल जिबरील आए ते मैं जिबरील दे कोलों तेरे अब्बू दे बारे पूछया। अल्लाह अकबर। ते मैनू जिबरील ने दसिया अल्लाह दे नबी जी अब्दुल्ला शहीद जदों अल्लाह दी बारगाह दे अंदर पेश होए, शहीद दा मुकाम शुहदाए इस्लाम दी अजमत क्या है अज दे खुतबा जुमा दे विच अर्ज कर रहा हां। जिबरील मैनू आके दसदे ने अब्दुल्ला पेश होए ते पता जे अब्दुल्ला दी शहादत दा रब ने की मुल पाया? सुभान अल्लाह। आमीना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया रब ने जिदे नाल भी कलाम कीता पर्दियां दे विच कीता, डायरैक्ट अल्लाह ने किसी नाल कलाम नहीं फरमाया। फरमाया जाबिर जदों तेरे अब्बू पेश होए ना ते तेरे अब्बू दी शहादत दा मुल रब ने यह पाया कि अज तो पहले रब ने किसी नाल डायरैक्ट कलाम नहीं फरमाया। तेरे अब्बू दी रूह पेश हुई ते रब ने अपने नूर दे 70,000 पर्दे हटा के ते डायरैक्ट तेरे अब्बू दे नाल कलाम फरमा लिया है। कितनी अजमत शहीद दी। हजरत जाबर नू फिर सुकून आ गया। जदों वालिदैन दुनिया तो जान ना ते बंदा बहाने बहाने नाल अपने मापियां दियां गल्लां सुनांदा भी है ते सुनन दी खाश भी रखदा है। जाबर फरमांदे ने अल्लाह दे नबी मेरे अब्बू दे नाल अल्लाह ने डायरैक्ट गलबात की थी। हाँ जाबिर अर्ज करते ने अल्लाह दे नबी जी रब ने मेरे अब्बू दे नाल केड़ियां गल्लां कीतियां? सुभान अल्लाह। फरमाया जाबिर रब ने तेरे अब्बू नू पूछया अब्दुल्ला कोई खाश है ते दस दे, तू मंगदा जा रब देंदे जाणगे।
اللہ دے نبی میرے ابو نے کی منگیا ہے؟ حضرت عبداللہ نے رب دے کولو منگیا اللہ جے کوئی خواہش پوری فرمانی ہے تے منو انج کرو دنیا دے وچ دوبارہ بھیج دیو میں دوبارہ تو اڈے دین تو اپنی جان قربان کر کے آ جاؤں۔ عبداللہ کچھ اور منگ نہیں، اللہ دے نبی اے اللہ جنت مل گئی تو اڈی رضا مل گئی، گناہ معاف ہو گئے، اور کیا منگا؟ عبداللہ تسی سوال کرو تو اڈا سوال پورا کیتا جائے گا۔ حضرت عبداللہ جابر دے والد فرماندے نے اے میرے اللہ منو دنیا دے وچ دوبارہ بھیج دیو تاکہ تو اڈی راہ دے وچ پھر لڑا تے پھر شہید ہو جاواں۔ سبحان اللہ، شہادت دی ایک لذت اپنی، شہادت دا ایک مزہ اپنا۔ نبی علیہ السلام صحیح بخاری دی کتاب الجہاد دے وچ آندا ہے کہ آپ نے فرمایا مینوں اس ذات دی قسم جدے قبضہ قدرت میری جان ہے، میرا دل کردہ میں رب دی راہ دے وچ شہید ہوواں پھر زندہ کیتا جاواں ثم اقتل، پھر شہید ہوواں پھر زندہ کیتا جاواں ثم اقتل، میں پھر شہید ہو جاواں۔ سوال ہویا شہید نو موت دی اتنی لذت؟ نبی علیہ السلام نے فرمایا کہ جتنا تو اڈے چوں کسے نو ایک چیونٹی کٹن دی تکلیف ہوندی ہے نا، کنی کو تکلیف ہوندی ہے؟ فرمایا شہید نو بس اینی کو تکلیف ہوندی ہے تے شہید رب دے کول ٹر جاندا ہے۔ جبکہ عام بندے نو جدو موت دا وقت آئے دعا کریا کرو اللہ میرا تو اڈا جدو موت دا وقت آئے اللہ سکرات موت دے وچ سکون نصیب فرما دین۔ عام بندے نو موت دے وقت اتنی تکلیف ہوندی ہے، حدیث پاک چاہندہ ہے کہ جتنی 360 زخمہ دی تکلیف ہوندی ہے۔ اللہ میری توبہ، اللہ میری اور منزلہ بڑیاں اوکھیاں تے واٹاں بڑیاں لمبیاں نے۔ دعا کریا کرو اللہ موت دے سفر دی تیاری دی توفیق عطا فرما دین۔ شہید دا یہ مقام ہے۔ عبداللہ عرض کردے نے اللہ میں دنیا چ پھر بھیج دے ہو، فرمایا اے میرا قانون نہیں جڑا ایک واری دنیا چوں آ جائے بولو پھر واپس نہیں جا سکتا۔ اور کوئی خواہش تے حضرت جابر دے والد محترم فرماندے نے اللہ پھر ایک خواہش میری ہو رہے او کی؟ فرمایا اللہ اپنے نبی دی زبانی میرے گھر والے انو سنیا بھیج دیو کہ اللہ نے میرے نال جنت والے وعدے پورے فرما دیتے نے۔ اے حدیث جس دن پہنچی حضرت جابر فرماندے نے منوں پھر وہ جڑا باپ دی جدائی دا دکھ تے یتیمی دا صدمہ سی پھر منوں سکون آ گیا کہ میرے ابو نے جنت دے وچوں سنیا بھیجے ہے کہ رب نے میرے تے اپنا کرم فرما دیتا ہے۔ اگے چلیے، جنہ اللہ دی راہ دے اندر اپنیاں جانہ دے نظرانے پیش کر دیتے، ہائے مینوں وقت اجازت نہیں دیندہ نہیں تے کتے منوں حضرت موصب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ او مکے دا شہزادہ کہ جیڑے ایک سوٹ ایک واری پا لیندے سن تے دوبارہ وہ سوٹ نہیں سن پاندے، حضرت موصب بن عمیر اتنے امیر انسان سن۔ اللہ اکبر، کلمہ پڑھیا مسلمان ہوئے، گھر والیاں نے دولتاں کھو لیاں، مال کھو لیا، کاروبار تو بے دخل کر دیتا، کل تک دا او مکے دا رئیس تے شہزادہ جدے سجے کھبے نوکر چاکر تے خدمت گزار جیڑا ایک سوٹ پہنے دوبارہ سوٹ نہیں پاندا، پورے مکے دے اندر جدی پیران دی جتی ساریاں تو قیمتی، اج جدو رب لے کے اپنی زندگی لگا دیتی، پیران دے وچ جتی کوئی نہیں، جیب دے وچ پیسے کوئی نہیں۔ حضرت موصب مکے تو مدینے رول دے کھول دے نبی پاک دے قدمہ دے وچ پہنچ جاندے نے۔ نبی علیہ السلام نے سینے نہ لگا لیا،
پر میں موصب کی ہویا ہے؟ عرض کر دینے اللہ دے نبی کر دیاں بزنس بھی کھولے ہے، کاروبار بھی ٹر گیا ہے، بیوی بچے بھی ٹر گئے نے، تے گھر والے مال بھی کھولے ہے، تے میں سارا کچھ لوٹا کے آ گیا۔ میرے حبیب نے فرمایا سی موصب اگر ایمان بچا کے آ گئے ہیں تے سمجھ کچھ نہیں تو لوٹا کے آیا۔ پھر ایک وقت آیا، عہدہ میدان لگا تے حضرت موصب شہید ہو گئے۔ اللہ اکبر۔ شہیدان دے حصے دے وچ جیڑیاں کفن دیاں چادر آئیاں، حضرت موصب بن عمیر دے حصے جڑی چادر آئی، میں حدیث پاک دے وچ پڑھے ہے وہ چادر اتنی چھوٹی کہ جے حضرت موصب دا سر ٹک دینے تے پیر ننگے ہو جاندے نے، جے پیر ٹک دینے تے سر ننگا ہو جاندے۔ میرے آقا حضرت موصب دی میت تے کھڑے زاروں کے تار رو رہے نے تے فرما رہے نے اے مکے دا میرا وہ شہزادہ ہے کہ جنہیں سب تو قیمتی لباس زیب تن کردہ سی، اج رب دی راہ دے وچ شہادت قبول کیتی، کفن دی وہ چادر ملی جڑی حضرت موصب نو پوری بھی نہیں آ رہی۔ اے وہ لوگ نے شہادت ہے مطلوب و مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی، ان اپنیاں جانا دا نظرانہ پیش کیتا، رب نے انہوں دنیا آخرت دے وچ کامیابیاں تے عزتاں نصیب فرما دیتیاں۔ آخری بات عرض کرانا، اسلام دے ان شہداء نے کس انداز دے نال اسلام تے پیغمبر اسلام چی دے نال وفاواں نبھا کے دکھائیاں۔ احد دا میدان ہے، آمینہ دلال علیہ السلام دی طرفے کافران دے گروہ حملے کر رہے نے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا کون ہے جیڑا محمد علیہ السلام دے خیمے دا پیرا دے گا، حالات جیسے بھی ہون او میرے دروازے دی چوکی داری نہیں چھوڑے گا۔ اٹھے حضرت زیاد بن سکن کہیے رضی اللہ تعالی عنہ، اللہ دے نبی جی اے ایک جان، اے جننے میرے جسم دے بال نے انیاں بھی جانا ہون تے سونیا تو اڈے پیران دی مٹی تو کول کماما تے حق ادا نہ ہووے۔ حضرت زیاد بن سکن نبی علیہ السلام دے دروازے دی چوکی داری ہون کر رہے نے، کیا کمال و نفوس قدسیات تے کتنے بلند ہونا دے نصیبے سن جنہاں نو سونے نبی پاک دی غلامی مل گئی۔ حملہ ہویا، حضرت زیاد بن سکن دا ایک بازو تریا، حضرت زیاد بن سکن نے دوسرے بازو دے نال او علم تھامیا، حملہ ہویا تے دوسرا بازو بھی اتر گیا۔ حضرت زیاد بن سکن نے اپنے منہ مبارک دے نال او علم پکڑ لیا لیکن نبی پاک دے چنڈے نو گرن نہیں دیتا۔ اتنے زخم کہ اونا چوں ہر زخم موت دے واسطے کافی سی۔ حضرت زیاد موت و حیات دی کشمکش دے وچ ڈگے نے۔ شام ہوئی، احد دا میدان ہے، ہر پاسے دوماں نظر آ رہے ہیں، تے غمی غم میں تے پریشانی ہوئی پریشانی ہے۔ فرمایا زخمیاں نو اکٹھا کرو، زخمی اکٹھے ہوئے تو اڈے وچ زیاد بن سکن ہے نے کوئی نہیں۔ فرمایا شہیدان دیاں لاشاں نو اکٹھیاں کرو، دیکھو انہاں دے وچ زیاد ہے نے، صحابہ کہنے لگے انہاں دے وچ بھی زیاد کوئی نہیں۔ حیرانگی ہو گئی۔ حضرت زیاد زندگی دیاں آخری رمکاں گزار رہنے، نبی علیہ السلام نہ شہیدان دیاں لاشاں دے وچوں گزر دے جا رہنے،
حضرت زیاد بن سکن دی نگاہ میرے سونے نبی پاک دے قدمین مبارکین تے پہ گئی. جدو نبی علیہ السلام دے قدمہ دا قدم بوسی دا شرف ملیا، حضرت زیاد بن سکن نے اپنے سارے بدن دی طاقت نو اکٹھا کر کے فرمایا لبیک و سعدیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی میں حاضر. نبی علیہ السلام ہوتی زمین تے بیٹھ گیا تو نبی علیہ السلام فرماندے نے زیاد ایک ہی کیتا ہی. فرمایا تو اڈے نال جڑا چونکی داری دا حق ادا کرن دا وعدہ کیتا سی، اللہ دے نبی منو دسو میں اپنا وعدہ وفا کیتا ہے کہ نہیں کیتا؟ آمینہ دلال علیہ السلام زمین تے بیٹھ گئے تے حضرت زیاد دا سر مبارک اپنی گودی دے وچ رکھ لیا. شہید دا کیا مقام، کیا عظمت. نبی علیہ السلام محبت دے نال حضرت زیاد بن سکن دے اس طرح چہرہ پاک تے ہاتھ پیر دے جا رہے نے تے نبی پاک دیاں اکھاں دے وچوں آنسو جاری جڑے ٹپ ٹپ کر کے تے حضرت زیاد بن سکن دے چہرے تے گردے جا رہے نے. زیاد تو او شہید ہے کہ جنہوں دنیا تو جاندیا اگر وضو نصیب ہویا تے سونے نبی پاک دے آنسوان دے پکیزہ پانی دا ہویا ہے. حضرت زیاد بن سکن نبی پاک دا چہرہ ویکھ دے جا رہے نے. فرمایا نے اللہ دے نبی میں وعدہ پورا کیتا ہے کہ نہیں؟ آقا نال روندے جا رہے نے، نال فرمایا نے زیاد تم وعدہ وفا دا حق ادا کر دیتا ہے. حضرت زیاد بن سکن نے آخری نگاہ میرے پاک پیغمبر دی طرف ماری تے اپنی جان رب دے سپرد کر دین دینے. اور یار اے تے لوگ نے جنہاں نو قرآن کہہ رہے ہیں وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ. اے لوگ جڑے رب دی راہ دے وچ شہید ہو جن انہاں نو مردہ نہ کہنا، انہوں اللہ نے حیات جاودانی عطا فرما دیتی. اور میں سیر اعلام النبلا عربی دی کتاب ہے صحابہ دی سوانح عمری تے او دے اندر پڑھے ہے امام زابی رحمہ اللہ نے لکھے ہے. اللہ اکبر. اللہ نے مقام کیویں عطا کیتا. امام مالک رحمہ اللہ نے اپنی موتا دی اندر حوالہ نقل کیتا کہ احد دے شہیداں دے شہادت دے 46 سال بعد، کتنے 46 سال بعد سیلاب دا موقع آ گیا. احد دے شہیدان دیاں قبرانو خطرہ تو اس وقت حضرت عمر بن جموح اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما انہاں دو شہیدان دی قبر کھولی گئی. امام مالک رحمہ اللہ نے لکھے 46 سال دے بعد بھی دیکھیا کہ انہاں دے زخم تازہ نے تے شہید دا ہاتھ اپنے زخم دے اتے اسے حالت دے وچ انہوں دفن کر دیتا گیا سی. تے اج نظر پئی 46 سال گزر گئے نے تے شہید دے زخم دے وچوں اج بھی خون اسے طرح رواں تے دوا ہے. زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا. اے ہن او شہدائے اسلام. اللہ سانو اسلام دے واسطے ایمان دے واسطے قبول فرما لن. اللہ جڑے دنیا تو اپنیاں جانا دا نظرانہ پیش کر گئے انہاں دے درجات بلند فرما دن.